کافی سارے آؤندے جاندے رہن گے۔ ہاں، آمین۔ ہاں جی، چلو ٹھیک ہے، جاؤ امی جان، دن ہی تھوڑا جیہا ہیگا ہن۔ السلام علیکم، کیا حال چال ہن میرے تمام بھین بھائیاں دے؟ بالکل ٹھیک ٹھاک، امید کردا ہاں کہ تسی سارے وی بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ بھائی عمران ہوری ہن ہسپتال جاون دی تیاری کیتی کھلوتے ہن گے، کل ہی گئے ہن گے، دوائی لیاندی ہن نے، اج فیر جا رہے ہن گے۔ السلام علیکم تمام میرے بھیناں بھائی سانوں ویکھن، اللہ پاک خوش رکھنے تے اللہ پاک آباد رکھنے، اللہ پاک لمیاں زندگیاں دینے۔ جیہڑیاں میریاں دھیاں بھیناں کول اولاد نہیں، اللہ پاک انہاں نوں اولاد دے۔ ہمیشہ ساڈیاں دعاواں بھیناں بھائیاں دے نال ہوون۔ آمین۔ کل ایکس رے کروا کے لایا سی اس وڈے ڈاکٹر کول۔ تے اس اج ہور ڈاکٹر تے بھیجنا، اس آکھیا بھئی صبح۔ ہاں جی، ساہیوال جا رہے ہن گے، کل ہی ساہیوال گئے ہن گے تے اج فیر جا رہے ہن گے۔ اس ٹائم تے ڈاکٹر بند ہے نا، تے ہن اوہدے کول ایکس رے وی چیک کروانا تے اس مڑ اگاں دوائی جیہڑی اس ایکس رے دے حساب نال اس دینی ہے۔ ہاں جی، تے بھائی عباس دے نال جاندے پئے ہن گے، بھائی عمران کول موٹر سائیکل نہیں چلنا ہیگا، چلو رل تے چلے جاون گے۔ ولاگ ہی بناونا ہے۔ ہاں جی۔ چلو توں ولاگ بنا لئیں، تے عباس نوں آکھیا بھئی چلو ساڈے نال چلا جا، بھئی ہن اساں تاں شام ہی نوں آونا ہے نا۔ ہاں جی، امی جان۔ ولاگ جیہڑا بن جاوے، بھیناں بھائیاں تے شیئر کر دے، جنے کی بھیناں بھائی سانوں دیکھدے پئے نے، جیہڑے نہیں دیکھدے پئے او وی، جیہڑے دیکھدے پئے نے او وی، ساریاں واسطے دعا منگنے آں تے بھیناں بھائی ساڈے واسطے وی دعا۔ ہاں، تسی بھیناں بھائی نے لازمی دعا کرنی ہیگی، اللہ پاک بھائی عمران نوں صحت دیوے تے چاچو نوں صحت دیوے۔ ہاں جی، چاچو وی اتھے گھر آ گیا، کل چھٹی مل گئی سو، کل تاں امی جان ولاگ ہی کوئی نہیں بنیا کیونکہ تسی ادھر چلے گئے، فیر اتھے مہمان ہی کافی سارے آؤندے جاندے رہے ہن گے۔ ہاں، آمین۔ ہاں جی، چلو ٹھیک ہے، جاؤ امی جان، دن ہی تھوڑا جیہا ہیگا ہن۔